جی کہندے آ، کی آ جی؟ سیب۔ سیب آ گیا، اوہ وی لون لا کے۔ ایہدا بی پی لو آ۔ لے وی ایمبر، کھا کے وکھا ہاں وی کھانی آ سیب۔ آ ایتھوں نا اینے نہیں چکنے تسیں۔ ایہناں دے برابر کرنی آ۔ کیہدے؟ ایہدے برابر۔ ایہدے برابر کردے ہے نا۔ ساریاں نے گانا سنیا ہونا، چڑھدے پنجاب والیاں نے، لہندے والیاں نے، کہ خون کھنے دا وی اوہی خون، لاہور دا وی اوہی خون، لائلپور والے لدھیانے بولدے۔ ساڈی اکو آ زبان، ساڈے ورثے وی اکو، کتھوں وکھ نیں پنجاب ایہہ سیانے بولدے۔ جیہڑا بھائی آنا چاہوے، اوہدی پارٹی اسیں ویہاں چن کے بناواں گے۔ ہیلو، دب چھڈیا ای کم اے۔ کہندے آ بطخ آنڈیاں تے آ گئی آ، آنڈا دین دین کردی آ۔ سیم صاحب نے ٹھا تی، بہن نہیں دتی۔ فرنٹ we بن گیا تے منڈیاں نے بڑا سوہنا بنا تا۔ ساڈا مستری، مزدور، ڈیزائنر نے۔ بھائی جی ماشاءاللہ بڑے سوہنے شکاری ڈاگ رکھے آ، خرگوش آ، جیہڑے میں منگدا پیا واہوا دناں تے دیندا نہیں۔ تے اوہ جا کے ویکھدے آں۔ اگے سمانا بیٹھا کہ پچھے؟ جیہڑا مرضی، جیہڑا مرضی سمجھ لو۔ تے ایہہ سن نا 75 ماڈل آ، تیرے دادے توں پرانا۔ مینوں دس دے ایہدی بریک ہے نہیں۔ اوہ میں چاچے دے مگر لگ ایں ٹھوکن لگا، اتوں دسیا اوہ بریک ہے نہیں، اوہ ایں کرے قسم مساں وجی۔ ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اج دا دن اپنا کداں گزردا وا۔ گرمی واہوا ساری آ اج، دھپ واہوا نکل آئی آ، سویرے تڑکے تڑکے نکل آئی آ تے واہوا چبھویں جیہی دھپ آ۔ کہ انشاءاللہ دن بڑا سوہنا گزرے گا۔ ولاگ تسیں پورا دیکھیو، انشاءاللہ تہانوں مزہ آئے گا۔ تے ولاگ کردے آں سٹارٹ۔ ایمبر رانی کھڑی آ سامنے، بڑی چپ چپیتی جیہی ہو کے، کل دی تھکی ہوئی آ تھوڑی جیہی، بولن نہیں ڈئی۔ ایمبر رانی کول جاندے آں، کینڈی، باقی وی نظام دیکھدے آں کہ کی آ۔ باہر سارے گیا ہویا وا وسیم، پٹھے لین گیا ہویا وا، اوہ لے کے آؤندا وا تے اس توں اگلی اپڈیٹ تہانوں نال دی نال دیندے آں۔ ایمبر، آ جا، بھجیا، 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 آ جا۔ آ میرا شیر۔ کینڈی، آرام نال رہ۔ لو جی، ماشاءاللہ۔ آ جا، آ جا میرا شیر، آ جا، بھجیا۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ آ لے۔ آ لے۔ آئے۔ آ جا، آ جا، آ جا۔ آ میرا لاڈا آ گیا۔ آئے ہائے ہائے، میرا لاڈا سویرے سویرے۔ ایدھر آ میرا شیر۔ ہاں میرا شیر بگا۔ ہاں جی، کیمرہ مونہہ چ پاؤنا اے؟ گندیا جیہا۔ لو جی، کہندے آ، کی آ جی؟ سیب۔ سیب آ گیا، اوہ وی لون لا کے۔ ایہدا بی پی لو آ۔ لے وی ایمبر، کھا کے وکھا ہاں وی کھانی آ سیب۔ رکھ دے، رکھ دے، کھا لو گی۔ لو جی، سویرے سویرے ٹریٹ مل گئی ایمبر نوں۔ کہندے وی کل بہت سوہنا تری آ، تاں کر کے نا ایہنوں ہن ٹریٹ دے دیو۔ واہ جی واہ۔ ایہہ تے بی پی بوپی کہندے لو ہووے تے فیر لون والے سیب دئی دے آ، لون دئی دا ہوندا۔ کیوں حامی؟ ہور ایہنے سیب ای دے دتے۔ ڈائریکٹ ای؟ جے کھا لئی تے آپاں ہور دینے نیں۔ اچھا۔ لو جی، جھڑ ہویا ہویا بڑا سوہنا، جیہڑا موسم والے نے کہیا سی نا، اوداں دا ای نظام ہویا ہویا۔ بڑا شکر رب دا۔ بدل چیک کرو، کنا سوہنا لگدا پیا ماشاءاللہ ویدر۔ تے پٹھے آ گئے آ تے وسیم لگا ہویا ماشاءاللہ پٹھے کترن۔ لو جی۔ آپاں نوں نا وسیم، آہ جالی دا اوداں فائدہ نہیں ہویا، ایداں فائدہ ہو گیا۔ لو جی، واہوا کتر لیا اج تاں میں۔ ماشاءاللہ، ایہنوں اج ہرے ای پاویں، توڑی نہ لاویں نال، دب کے پا۔ موسم بڑا سوہنا ہو گیا۔ چھیتی آ جا، چھیتی۔ لو جی، اللہ رکھے خیر سکھ، پٹھے پوا لئیے بس ہن۔ تے اس توں بعد اج دانے وغیرہ دوبارہ پاؤنے آ بھڑولے دے وچ، کیونکہ تہانوں پتہ جے موسم خراب خروب ہو گیا، بدلوائی جیہی آ، دسیا ہویا وا بارش دا، لیکن پینی نہیں، اللہ رکھے خیر سکھ۔ لیکن فیر وی احتیاط تاں ضروری اے نا، اس کر کے آپاں اوہنوں بھڑولے دے وچ پا داں گے دانیاں نوں۔ وسیم، ایتھے نہ کھڑا کریا کرو یار ٹریکٹر نوں۔ صائم، ایتھے نہ کھڑا کریا کرو یار۔ کی کرن لگا واں؟ چچڑاں دی شکایت آ؟ گرمی آ نا، تاں کر کے فیر ایہناں نوں ایہہ ہونا وا۔ کینڈی نہ کر۔ چچڑ ایہناں نوں تے سپرے وغیرہ مارن لگے آں، احتیاط ضروری آ بڑی، مطلب زیادی۔ کھڈیاں دے وچ ہو سکدے آ ہن چونا مارنا ایہناں نوں۔ ایہہ سارا کجھ کردے نال نال نا ایس پاسے وی آؤنا وا، بندے نوں بولیا ہویا اک نوں، وسیم نے، بائی نے آؤنا اوہناں نے۔ تے اوہناں نے آ کے اوہناں نے بولیا سی چونا مارنا وا ساری جگہ نوں، ایہہ اندر باہر، کھڈیاں نوں، کیونکہ چچڑ، گرمی کر کے نا چچڑ تے پسواں دا جیہڑا ہے نا ہو جاندا وا معاملہ، اوہ چونے نال کور ہون گے انشاءاللہ۔ سو اوہ ماردے آں تے آہ سپرے احتیاطاً جیہڑے نا ماری جاندا صائم ایہناں نوں۔ بس۔ روں لا کے نا کاٹن نال، وی اکھاں مونہہ دے وچ نہ پے جان۔ لو جی، دھپ ہو گئی انتاں دی۔ اسیں سوچیا سی وی جھڑ رہوگا، پر نہیں۔ ہاں جی انجینئر صاحب، کی رپورٹ آ؟ اج ایہدا کجھ کر لئیے۔ ایہدا کر لئیے، توں ایں کپڑے پائے جیویں ویاہ چلاں۔ میں یارا شہر تھوڑا جیہا کم آ تے میں نا اودھروں ہو کے تے فیر میں آؤنا۔ تے اوہ دیہاڑی دار آ گیا وا۔ بندہ آ گیا، دیہاڑی دار نہیں، بھرا آ ساڈا۔ بڑے سفارشاں نال سدیا اسیں، بھولو۔ واہوا دناں دا کہندے منڈا کتھے گیا سی؟ شکرگڑھ۔ شکرگڑھ گیا ہویا سی، نارووال دے لاگے۔ نہیں، بھولو ہی آ، بھولو صحیح آ استاد، ناں سدھا ہی، ایہی سدھا وا۔ پنڈاں تھاواں چ اپنے زیادہ ایہی ہوندا نا، جیہڑا تے نہ لیا جاوے۔ لو جی، بائی آیا تے بائی نوں کہیا وی یار ساڈا دن لوا اک۔ آ ایتھوں نا اینے نہیں چکنے تسیں۔ ایہناں دے برابر کرنی آ۔ کیہدے؟ ایہدے برابر۔ ایہدے برابر کردے ہے نا؟ ہاں، ایتھے۔ ہاں ہاں، آہ جیہڑا نا، ایہدے برابر کراں گے پورا۔ برابر کر لیا جی۔ ایتھے تائیں کرنی، ہاں، ٹھیک ہے۔ آہ مٹی ایکسٹرا پئی آ تے ایہہ مٹی پک جانی نال ہی۔ ہاں۔ ہے نا؟ چک کے تے اوہ تے سینٹر چ کر لو، فیر کھچنی نہ پؤگی کہیاں نال بہتی۔ ٹھیک آ۔ دھپ وی انتہا ہو جانی آ۔ نہیں نہیں، اللہ خیر کرے گا، موسم سوہنا ہو جانا، ٹینشن نہ لے۔ اصل چ نا نت اسیں مال ڈنگر دا مڑ کے کر کے تے فیر ویہلے ہوئیے تے فیر دھپ چڑھی ہوندی سی، سمجھ نہیں سی آؤندی وی ایہدا ہن 2 دن ہو گئے سی، حل نہیں سی نکلدا۔ تاں کر کے وسیم کہندا کہ یار آپاں بندے تھوڑے آں، کم بہتے آ، تے اک بندہ ہور ہونا چاہیدا۔ تے اوہ اسیں سد لیا تے ہن اللہ رکھے خیر سکھ۔ اج آہ سارا کر کرا کے تے پچھ اسیں گھاہ دا وی لیا وا، اوہ وی کہندے بندے، کہندے وی ایہنوں پدھرا کر کے ایہہ چ پانی چھڈو۔ ہاں۔ پانی چھڈ کے دو تن واری چھڈو، جیہڑی ایہدے وچ کوئی گند بوٹی یا کوئی چیز اگے، اوہنوں جڑوں پٹو، اس توں بعد گھاہ لگے گا۔ لیکن پانی چھڈنا سائیڈ سیٹ کر کے نا آپاں، ہاں، کیاریاں بنا کے۔ کوئی نہیں کہ آپاں پودے باہر تے لا دئیے۔ ہاں، باہر پودے لا کے کیاریاں بنا کے وچ پانی چھڈ داں گے۔ پانی چھڈ داں۔ ٹھیک ہے جی۔ ہاں۔ لو جی، کردے آں سٹارٹ، بسم اللہ کردے آں، اللہ رکھے خیر سکھ۔ تے توں چودھری صاحب چھیتی مڑ کے آؤ، مہربانی کر۔ میں مڑ آؤں گا چھیتی، مینوں تھوڑا جیہا کم آ تے میں آ جانا۔ اوکے جی۔ لو جی، کرایا نا مٹی سٹن لگ پیا۔ تہانوں دسیا وی اوہ سائیڈ اچی سیگی تے آہ سیگی نیویں۔ ایدھر پائی جاندے ہن کرائے ہن دا بھر بھر کے۔ چلو بئی چلو، بعد چ کہیاں نال پدھرا کرنا۔ آ گیا۔ دسیں چلیں میرا بھرا مینوں۔ صحیح ہے، صحیح ہے، جان دے۔ لو جی، کم نبڑ گیا وا تے جنی مٹی پاؤنی سی پے گئی آ تے پدھرا وی ہو گیا وا وا۔ ہن جیہڑا تھوڑا بہتا رہ گیا، کہیاں نال کر لاں گے۔ تے آہ چیک کرو، ایدھروں مٹی چکی آ تے ایدھر سٹی آ، کھلاری آ نا، پدھرا کیتا۔ ہن چلا ٹریکٹر کھڑا کرن، فیر آپاں کردے آں کہیاں نال ایہنوں پدھرا۔ لو جی، لگ گئے آں ایہنوں پدھر کرن تے کرائے نے بڑی ہیلپ کیتی اے، نہیں تے ایہدے پٹ پٹ کے مٹی مر جانا سی آپاں۔ اوہ تاں سٹنی نا بائی۔ تے باقی اللہ رکھے خیر سکھ۔ تقریباً موسم تھوڑا جیہا صحیح آ ہن، ہوا وگن لگ پیندی وچ، کدے اوہدے کہن آکھوں ہوا وگدی آ تے کدے جھڑ ہو جاندا تے کدے اکو واری دھپ لگدی بڑی زیادہ۔ تے اونچائی رکھنی ایدھر، ڈھلائی رکھنی آپاں اودھر۔ اس کر کے مٹی ساری جیہڑی نا کنج کنج کے ایدھر لیاواں گے، فیر اس توں بعد پانی چھڈاں گے۔ فی الحال دی گھڑی اک واری ایہنوں بنا لئیے، تقریباً گھنٹہ بئی، گھنٹہ ڈیڑھ کہ 2 کہ 3 گھنٹے، 2 لگ جانے۔ آہو، گھنٹے کہ 2 لا کے فیر اللہ رکھے خیر سکھ، جدوں ہوندا نا پورا، فیر تہانوں دینے آں اپڈیٹ۔ لو جی، ہلکا ہلکا کرائے نال وی مٹی پاؤن لگ پئے نال دی نال، کیونکہ نا مٹی کہیاں تے پھوڑے نال پوری نہیں سی آؤندی۔ ایہہ اٹ پھس گئی اوہ ٹائر دے وچ کرائے چ۔ بس۔ بس، بس، بس۔ لو جی، اج فیر لیاندا پانی تے اج لیاندی آ شکنجوی چس والی۔ آ جا حامی، ایہناں نوں پلائیے۔ دس دے نا وی نمبو چوری دے آ۔ او ہر گل دسن والی نہیں ہوندی۔ نمبو چوری دے نہیں گے بھائی۔ پولیس پاؤں گا۔ ایہہ نمبو چوری دے آ جنہاں دے۔ کھان پین دی کوئی چوری نہیں۔ کھان پین دی کوئی چوری نہیں، لیکن پنڈاں تھاواں چ کیہڑی چوری؟ جٹو، نیڑے پت آ جایا کر۔ آیو، پانی پی لو پہلاں، میں آپ ہی کر کے پینا۔ ایہہ نا نمبو لے کے آئے توڑ کے وسیم۔ وسیم آ گیا وا شہروں، بڑی سپیڈ نال ماشاءاللہ مڑیا وا۔ تے نمبو راہ دے وچ نا اوتھے باغ لگا اپنا، تے اپنا ہی سمجھو گے۔ اپنے ہی۔ اپنا ہی ہیگے۔ اوہ اوتھوں توڑ لیایا نمبو۔ پہلاں آپ پینا چاہیدا وا، چیک کر لواں۔ پہلاں ساریاں نوں دینا۔ صحت خراب، چیک کری دا۔ پہلاں شے ورتائی دی، مڑ کے آپ پیدا۔ شے ورتائی دی ہوندی آ۔ ساقی کیہڑا توں، کیہڑی طرح دا ساقی؟ کوئی خراب ہویا، پہلاں مینوں ہووے، تہانوں نہ ہووے۔ اللہ معاف کرے۔ سمجھیا کرو۔ اینا نا کہ تہاڈی حفاظت کروں گا۔ پھر میں پنج چھ گلاس پی کے ویکھدا صحیح ہے کہ نہیں۔ علی ذرا۔ آہو۔ لو جی، نالے پانی چھڑکائی جاندے آں۔ پانی چھڑکاؤن دا مقصد ایہہ سی وی لیول نکل جو اک واری۔ ایہہ مزے دا بہت آ، تے تسی رہن دو پین۔ ٹھیک ہے نا، کم کرنا پیا وسیم ہناں جا کے۔ چل، گانہہ ہو میرا ویر۔ پانی پی کے۔ جٹو پت، دھیان نال ہے بھائی۔ نال دی نال پانی چھڑکائی اوہنے، اک واری نا لیول کڈھا لئیے تھوڑا جیہا۔ پانی چھڑکیا جاؤگا تے 19-20 دا فرق پتہ لگ جاؤگا وی کتھے مٹی پینی آ تے کتھے نہیں پینی۔ لو جی، پانی ماشاءاللہ سوہنا چھڑک گیا۔ تے علی اودھروں آ گیا، انہونی ہو گئی آ۔ ایہنوں گھرے گھلیا اج اسیں، ایہہ مڑ آیا۔ گھلیا سی کہی لین۔ پہلی واری ایداں ہویا۔ سانوں امید نہیں سی جدوں توں گیا نا۔ اسیں کہیا بھل جاؤ۔ نہ مڑدا ہویا ہن۔ ہیں؟ پہلے کولوں نہ ہو گئی، دوجے کولوں لبھی۔ اچھا، ہو گئی سی نا؟ ویکھیا، پتہ سی، میں امید تاں صحیح لائی سی۔ تے باقی لو جی، ایدھروں ماشاءاللہ سوہنا بڑا ہوئی جاندا۔ ماشاءاللہ، چیک کرو۔ ٹائم آ ہی گیا۔ تھڑا، تھڑے دے سامنے تھڑا۔ ہیں؟ تھڑے سامنے تھڑا۔ تھڑے سامنے تھڑا۔ اللہ خیر کرے گا جی، انشاءاللہ ایتھے لا دینیاں اٹاں ہن سائیڈاں تے۔ اوہ چین دی کندھ کر دینی، دیوارِ چین جیہڑی اوہ جیویں کیتی ہوئی آ وسیم نے۔ رنگ مار کے لوا لینا سی۔ کہندے وسیم نے دیوارِ چین کیتی آ، بڑی کندھ بنائی آ۔ ایدھروں مٹی چک اتے کرن ڈئے آں، کیونکہ ایتھے ٹریکٹر نہ چڑھے۔ لوکی بھائی سڑکاں کھاندے، اسیں ہور چھڈ تی۔ ہور دسو۔ آہ دیکھ لو، آہ ساری اپنی آ اوتھوں تائیں۔ اوہ توں ساری نہ پٹ دیں۔ چل چل۔ ایہہ ساڈے نا ایتھے سڑکاں جیہڑیاں وا آپدی پیلی دے وچ آ، سڑک جیہڑی آ ساری آپاں آپدی پیلی چوں چھڈی ہوئی آ۔ مطلب ایہہ گورنمنٹ دی جگہ نہیں ہیگی، آپدی پیلی دی جگہ وا۔ اس کر کے جتھے مرضی جو مرضی کر لو، ایہہ فائدہ، شکر آ رب دا تے رب نے اینی جگہ کیتا وا۔ تے باقی یار نا اک گل سی، مینوں چیتا آ گیا، اک بائی نے کمنٹ کیتا سی، کہندا کہ آپدے تھوڑا جیہا پروفیشن بارے دسو کہ گانے کنے لکھے آ، کی کیتا اے، اوہ اس گلاں بارے ساریاں بارے۔ تے اوہ اج گل بات میں نال دی نال کم کردے آں، نالے اوہ گل کر لئیے۔ تے میں کہیا جو اس بارے گل کر لئیے، پروفیشن میرا ویسے رائٹنگ ہی آ، میں رائٹر ہی آں تے گانے اپنے آئے ہوئے آ، تقریباً 27-28 گانے آئے آ، جیہدے وچوں تقریباً 25-30 گانے ریکارڈڈ آ، ہلے آئے نہیں ہیگے، جیہدے وچ تقریباً 15 توں 18 گانے میرا خیال چڑھدے پنجاب چ پئے آ۔ چندی گڑھ موہالی ساڈا فرینڈ آ، میوزک پروڈیوسر آ میرا اودھر، بائی آ اپنا، اوہنے کیتے بنائے ہوئے آ گانے۔ تے ہوپ فلی انشاءاللہ اوہ جلدی گانے آؤن گے۔ تہانوں پتہ کہ چڑھدے پنجاب چ کمپنیاں گانا تھوڑا جیہا لیٹ کردیاں۔ تے باقی پاکستان دے وچ وی کافی گانے پئے آ، سمی نال ہن تن چار آؤنے آ۔ تے گانے مطلب آؤندے رہندے آ تقریباً۔ باقی 2020 دے وچ گانا، 19 چ پہلاں کیتا سی۔ ہاں، 19 چ پہلاں میرا گانا آیا سی، جیہدا ناں سی رینگلر آیا سی، اوہ آڈیو سی۔ فیر تیرے صدقے جیہڑا ہٹ سی دوسرا گانا، مہینے ڈیڑھ بعد ہی آ گیا سی۔ پاکستان دے وچ 9 ملین ویو آ، 90 لکھ اس گانے نوں۔ شکر آ رب دا، اوہ پہلا گانا اپنا ودھیا چل گیا سی۔ آرگینک ویوز ہوندے آ ساڈے، پروموشناں نہیں ہوندیاں پاکستان چ زیادیاں، مطلب ایڈز وغیرہ تے پروموشن نہیں لاؤندے، آرگینکس ہوندے آ۔ جنے وی ہن مطلب جنے ویو شو ہو رہے، اونے بندیاں نے گانا سنیا اے۔ تے موسٹ فیورٹ گانا میرا جیہڑا وا اوہ پنجاب آ۔ پنجاب آ تے اک گانا ورثہ۔ مطلب مینوں تھوڑا جیہا فوک ٹچ پسند آ۔ تے سانجھ دی گل سی پنجاب گانے چ، ساریاں نے گانا سنیا ہونا، چڑھدے پنجاب والیاں نے، لہندے والیاں نے، کہ خون کھنے دا وی اوہی خون، لاہور دا وی اوہی خون، لائلپور والے لدھیانے بولدے۔ ساڈی اکو آ زبان، ساڈے ورثے وی اکو، کتھوں وکھ نیں پنجاب ایہہ سیانے بولدے۔ ایہہ سب کھیڈ آ سیاسی تے کھڈاؤنے اسیں آں، سب کھیڈ آ سیاسی تے کھڈاؤنے اسیں آں۔ سیانیاں the mind ایہہ کہندا وی رہیا۔ کہ ساڈے خون وچ وسدا پنجاب بولدا، کہ چڑھدا پنجاب تے کہ لہندا ویریا۔ تے ایہہ گانا سی، ایہہ گانا کافی زیادہ جدوں کسانی پروٹیسٹ ہویا سی 2020 چ، اودوں آیا سی۔ تے تیسرا، اس توں بعد گانا 2021 دے وچ آ گیا پاکستان دے وچ، ساریاں نے سنیا ہونا، جیہڑا ٹک ٹاک، انسٹاگرام دے اُتے بہت وائرل سی، گولی نالوں تیز آ برین دیکھ لا۔ سو اس توں بعد 2022 چ آ گیا وی کتھوں سکھنا توں بے وفائیاں نوں، بیٹ باکس تے گانا پیا وا، بے وفائیاں، وقار بھنڈر دا رانا ابرار نے گایا سی تے وقار اوہدے وچ فیچر کیتا سی میرا تے وقار the company جیہڑی آ بیٹ باکس، اوہتے گانا آیا سی۔ سو 2023 دے وچ اوہ پاکستان دے وچ 2022 چ ہٹ سی گانا، بے وفائیاں۔ 2023 دے وچ الحمدللہ گانا آ گیا اپنا جسٹ مائن، اوہ وی بیٹ باکس تے، اوہ وی ہٹ سی گانا۔ سو 2023، 24، 23 دے وچ فیر اینڈ تے گانا آ گیا اپنا، کیہڑا آیا سی بھلا؟ تینوں عید مبارک یار میرے، پاکستان والے ساریاں نے سنیا ہونا وا تسیں۔ عید تے گانا آیا سی، تینوں عید مبارک یار میرے۔ ہیں؟ ٹک ٹاک تے بہت مشہور گانا وا۔ جیہڑے بندے ویراں نے سنیا وا، پاکستان دے وچ جیہڑے ویکھن ڈئے آ، اوہناں نے گانا سنیا وا۔ مینوں گاؤنا نہیں آؤندا، لیکن کوشش کردا۔ تینوں عید مبارک یار میرے، گل مل آ کے دلدار میرے۔ ایہہ گانا سی تے ایہہ گانا 32، 34 لکھ کہ 35 لکھ ویڈیو ٹک ٹاک تے ایہدے تے اک ساؤنڈ تے آ۔ سو فیر گانا اک آ گیا، 2024 دے وچ آیا اپنا گانا بے نقاب۔ میرا یار پردے والا سی اللہ قسم، ہن اوہدے کولے جا کے بے نقاب ہو گیا۔ پاکستان دے وچ ٹرینڈنگ لگا سی ایہہ گانا، 7 نمبر، 5 نمبر ٹرینڈنگ۔ اس توں بعد رمضان شروع ہو گیا، ٹرینڈنگ توں گانا لتھ گیا۔ سو اسیں تھوڑا لیٹ پا بیٹھے سی گانا، تاں کر کے، لیکن الحمدللہ اوہ وی ودھیا چل گیا۔ 2024 دے وچ ایہہ، 2025 دے وچ ہلے گانا ہٹ کوئی نہیں ہیگا، لیکن اللہ خیر کرے گا انشاءاللہ۔ ایہہ گانا آیا نہیں 2025 چ اپنا میرے خیال کوئی۔ آئے آ ہلے آڈیو آئے آ تے ویڈیو گانا کوئی آفیشل ویڈیو نال آیا نہیں ہیگا۔ سو جداں انشاءاللہ آیا تے ہوپ فلی گانا ودھیا نکلے گا۔ سو آہ سی جی گانے the history. باقی کچھ گانے میرے، اک بائی ہونے آ کینیڈا the company آ، اوہناں نے کیتے آ دو تن۔ اوہ گانے بہت اچھے آ۔ بدقسمت اوہدے وچ گانا بڑا میرا فیورٹ آ۔ تے اس توں بعد لاپتہ گانا بہت اچھا لگدا مینوں۔ تسیں جے سارے گانے سننے آ، تسیں ڈیرے والا آل سانگ لکھ کے وی سرچ کر سکدے او، یا بیٹ باکس وقار بھنڈر لکھ لیو۔ وقار بھنڈر نال جنے گانے آئے آ، اوہ میرے ای ہوندے لکھے ہوئے۔ محمود جے دے جنے گانے پاکستان چ ہوندے، میرے لکھے ہوندے آ۔ سو آہ گانے آ، سمی دے وی موسٹلی گانے میرے ہوندے آ۔ سو آہ ہسٹری سی گانیاں دی۔ ایہہ تھوڑی لمبی ہو گئی گل، بائی نے پچھیا سی، میں کہیا چلو اج تھوڑی جیہی نالے کم کردے کردے اس ٹاپک تے گل بات کر لئیے۔ تے اودھر مٹی پے گئی آ، ہن تسیں کہنا بہت لمیاں چھیڑ لئیاں نیں۔ تے بس آہ ہن مٹی پیندی جاندی آ، اوہنوں پتلی کر کے فیر اُتے انشاءاللہ پانی پاؤندے آں اوہدے اُتے۔ ایہدے ادھے روڑے تھلے نپے ہوئے آ۔ لو جی، کہندے لیول نکل گیا ماشاءاللہ بڑا سوہنا، تے لیول ایدھر وی کہندے کڈھن لگ پئے آ۔ وسیم۔ بھائی ویکھ لو، محنت کرن ڈئے آں۔ اج تاں ماشاءاللہ موسم وی ٹھنڈا وا تے فیر وی اسیں لگے آں۔ نہیں، موسم تتا وا تے فیر وی لگے آں۔ موسم ٹھنڈا تے فیر تے لگنا ای لگنا سی، تتے چ نہیں ہٹے۔ دیکھ لو بھائی، محنت کردے پئے آں۔ نہیں، شکر آ رب دا، بڑا سوہنا ہوئی جاندا وا۔ آہ اگے کڈھ کے گئے سارا، اوہ اوتھے نا لگدا پیا سی اودھرلا اچا۔ دیوار کر دیو تے آہ ویکھ لو، کیتی جانے اسیں۔ دیوار نہیں، ایہہ دیوارِ چین۔ دیوارِ چین ای بھائی، میں کیہڑا پڑھیا لکھیا، ان پڑھ جیہا بندہ، ٹھیک آ۔ نہیں، سوہنا وا یار سارا کچھ ای۔ انسانیت بہت ای ضروری آ۔ کم کار، محنت ہتھاں نال کیتی ہوئی۔ محنت بھائی، آپاں محنت ولوں کوئی کسر نہیں۔ نہیں بھائی، سارے بندے کہندے آ، کہندے وسیم بہت محنتی بندہ، ماشاءاللہ بہت محنت کردا اے۔ ایہہ حرفن مولا اے۔ اج مینوں اک ہور چیز دا وی پتہ لگ گیا وا آ کے، کی کہندے ہوندے آ، بھولے نے دسیا۔ ہاں وی، کی کردا ایہہ؟ کہندے وی بریانی تے چکن شکن اوہ بڑا سواد پکاؤندا، بڑا سوہنا بناؤندا۔ تے بھائی بنا لئی دا ہر چیز۔ مینوں نہیں سی پتہ اس چیز دا۔ اللہ نے ہتھ دتے، ہر چیز بنا لئی دی آ۔ تے مینوں سچی نہیں سی پتہ وی توں ایہہ کر لینا۔ نہیں تے آپاں کوئی نہ کوئی، جنی دیر آپاں سارا دن کھپدے آں تے آپاں شام نوں کوئی نہ کوئی بندہ سوہنی بڑی شے پکاؤندا اے۔ انشاءاللہ جیہڑا بھائی آنا چاہوے، اوہدی پارٹی اسیں وی کر کے بناواں گے۔ ہیلو، دب چھڈیا ای کم اے۔ ہاں۔ اوہ علی دے کہن اگوں منڈ کاڑھ چھوڑی اے۔ منڈ کاڑھ دیاں گے آپاں۔ آہو۔ فیر آہو، توں لوک ویکھدا اے نا۔ وانڈ کڈھ دیساں، فٹ کر دیساں۔ آہو، ایداں کہندا ہوندا سی۔ لو جی، اٹاں لائی جاندے آں سائیڈ تے سارے، اک واری اٹاں لگ جان، دین اس توں بعد کھالی کتھے کتھے ہونی آ وسیم، ماڑا دس دئیں۔ ایہہ کی کرن لگا؟ اچھا۔ آہ دیکھو بھائی، ایہدے پرے ہو جٹو۔ کھالی آ جوگی۔ ہاں، ایداں کھالی آئے گی۔ ٹھیک آ۔ ٹھیک اے استاد جی۔ ایہدے وچ پودے لگ جان گے۔ جیہڑے آپاں وڈے پودے لاؤنے آ، اوہ سائیڈ تے لانے آ، ایہدے وچ چھوٹے پودے لانے آ جیہڑی۔ اچھا، ایہہ دو پاسے لگنا اے؟ ہاں۔ ڈیکوریشن وچ لگنی اے۔ ہاں۔ تے باقی جیہڑا کم آ، باقی پودے باہر لگنے آ۔ وڈے جیہڑے آ۔ وڈے باہر لگنے آ۔ اچھا۔ لو جی، ماشاءاللہ، کہندے آ بطخ آنڈیاں تے آ گئی آ، آنڈا دین دین کردی آ۔ سیم صاحب نے ٹھا تی، بہن نئیں دتی۔ نئیں۔ ہاں۔ آپے اٹھی، میں کیہا نہا لین۔ اچھا، ڈر گئی ہونی اے نا۔ اللہ خیر کرے۔ چلو بہن دے، بہن دے، کوئی نئیں۔ سویرے سویرے چکیا کراں گے ماشاءاللہ۔ دین سہی اک واری۔ رونق لگ جوگی۔ رانو ای بہندی اے۔ اے رانو۔ اچھا، رانو بھج کے وچ وی وڑ جاندی اے۔ پانی وی پاؤ یار ایہناں نوں۔ ایدھر ماشاءاللہ جی، چیک کرو ذرا رونق۔ واہ جی واہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑا سوہنا لائی جاندے آ جی۔ تے ٹائلاں لے آندیاں وا تے ایہہ کہندا وی وسیم صاحب وی اگے ایہہ ڈیزائن ہور بناؤنا۔ میں کیہا مستری کجھ وی کر سکدا، جو مرضی کری جا، ڈیزائننگ ای آؤندی آ۔ بیبے دے کہنا، بیبے کہندی، وسیم تینوں نا آہ اٹاں لاؤنیاں آؤندیاں، جتھے مرضی تیرے کول لوائی چلو۔ کیوں وسیم؟ جیہڑا کرا لو۔ جیہڑا مرضی کرا لو۔ وی کر لینے آں۔ ہیں؟ چنائی وی کر لینے آں کمریاں دی۔ اچھا۔ ہاں۔ ٹریکٹر وی چلا لینے، گڈی وی چلا لینے، ہانڈی وی پکا لینے۔ ہاں، سارا کر لئی دا بھائی۔ ہر فن مولا ہے۔ ہنر ہر ہیگا اپنے کول۔ چلو ماشاءاللہ، چنگی گل آ۔ کہندے جس بندے دے ہتھ دے وچ ہنر آ، اوہ بھکھا نئیں مردا۔ ماشاءاللہ پدھر کرتا ہن سارا، بالکل لیول لوول نکل گیا ایہدا۔ تے ہن ایہدے وچ لگنا وا گھاہ۔ گھاہ ہن اس کر کے لگنا وی ایہدے وچ نا ہن پانی چھڈدے آں پہلے، پانی چھڈاں گے تے اس توں بعد جیہڑا کوئی گند پل، جیویں آپاں کہہ سکدے بوٹی آ کوئی یا گھاہ وا یا it sit آ، اوہ نکل آؤگی۔ فیر اوہنوں پٹاں گے مڈھوں یا کراں گے سپرے۔ سپرے تے میں کہنا وی رہن دئیے، آپاں مڈھوں ای پٹیے صرف۔ کیوں وسیم صاحب؟ جموگا تاں پٹاں گے۔ جموگا تے، پانی چھڈاں گے تے جموگا، کہ ایداں جمے ہونا؟ پانی ایہدے وچ چھڈاں گے، ہن پیپ رکھاں گے ہلکیاں ہلکیاں۔ ابو کہندے وی نا چھوٹے چھوٹے تسیں جیویں وٹاں نئیں پائی دیاں آپاں، اینی اینی وٹ پا کے نا سیدھ سیدھ ایداں سیدھ جیہی کر کے واہوا ساریاں، تے اوہدے وچ نا پانی چھڈ دیو تاکہ پانی سارا اوہدے وچ کھڑا ہو جاوے۔ تے اس توں بعد دو تن واری پانی لگن توں بعد جو وی وچوں فٹے گا اوہنوں پٹ کے، دین اس توں بعد ایہدے اتے لگے گا گھاہ۔ گھاہ اک ہیگا امریکن تے اک کیہڑا کہندے سی؟ انڈین۔ نئیں۔ ہاں۔ انڈین پاکستانی تے آ ہاں زندہ باد کھبل، جتھے مرضی لا دو۔ اک امریکہ تے اک دوسرا ہیگا۔ انگلینڈ دا۔ انگلینڈ دا۔ انگلینڈ دا، انگلینڈ دا کہندے اوہ سافٹ ہوندا، اوہ لاؤنے آں، تے جیہڑا امریکن آ اوہ تھوڑا جیہا ہارڈ آ۔ میں کیہا چلو ویکھ لینے آں، جے نہ ہویا تے اللہ دی سپرد فیر پاکستانی انڈین تاں ہیگا ای آ۔ آہی وڈھ وڈھ کے لا فیر آہی وڈھ وڈھ کے لا دینا، ہور کوئی نئیں، فیر گھوڑی تے چروگی۔ ہیں؟ گل ساڈی مکدی مکاؤندی اوتھے ای آ۔ ابا ساڈا کہندا اسیں اوہ نا راہ رکھیا تھوڑا جیہا، آہ دیکھو ذرا، آہ راہ رکھیا تے اوہ ابیاں والی اوہی سوچ، اوہ کہندا وی، اوہ ابا کہندے وی ایہہ راہ ایہہ بھورا بہتا رکھنا سی۔ میں کاہتوں؟ ایہہ موٹر سائیکل بندہ واڑ لیندا، بندہ کھڑا کر دیندا۔ میں کیہا یار گل اوہی آ وسیم، گل اوہی آ وی جو مرضی ہووے ٹریکٹر کھڑا کرنا۔ میں کیہا شکر آ ابے نے ایہہ نئیں کہہ تا وی راہ بھورا تھوڑا بہتا رکھ لیندا، گاں نئیں سی بننی۔ ہیں؟ باقی لو جی۔ بھائی، ایہہ کم خراب ای کر دینا سی، گاواں نے 2 منٹ نئیں لاؤنے۔ اپنی ہفتہ ہو گیا تقریباً ایہہ محنت کرن ڈئے۔ محنت کرن دے بھائی۔ اوہناں نے 10 منٹ وی نئیں لاؤنے۔ تے ایداں ای آ۔ ایہہ ہن ایہہ وی کم پکا کرنا پینا آپاں نوں۔ نئیں، ایہدے توں بعد آپاں اوہی کرنا اوہناں دا کم۔ اودھرلے پاسے ہن۔ ہاں، اوہ ڈنگراں دا کم جیہڑا نا، اوہناں دی صفائی، تھلوں آہ جیہڑے پیپ بانس آ، ایہناں نوں سدھے پدھرے کر کے سوہنا بڑا واڑا بنا کے مطلب ایہناں نوں وچ چھڈاں گے کھرلیاں، فیر آپاں کھرلیاں والا ہو جانا۔ نئیں، پہلے آپاں کھرلیاں ول ہوواں گے۔ ہاں۔ آہ جی سارا انشاءاللہ کر کے اس توں بعد آپاں ہو جانا کھرلیاں ول۔ کھرلیاں آپاں بناؤنیاں وا اندرلیاں باہرلیاں ساریاں سوہنیاں بڑیاں بنا کے، فیر اس توں بعد بانس پٹ کے سارے جیہڑے گاڈر شاڈر لگے آ، ایہہ سارے پٹ کے سیدھ کر کے، اس توں بعد پیپ سوہنے بڑے چن کے، دین اس توں بعد کلی مارنی اندر باہر بانساں نوں، پیپاں نوں، ساریاں نوں۔ تے مطلب اک واری تاں نا، کی کہندے ہوندے کہ وی بہہ جا بہہ جا کراؤنی آ۔ پورا ماحول بنا دیاں گے۔ انشاءاللہ۔ ہرا بھرا ڈیرا کر دیاں گے، ایتھوں لے کے ایتھے سبزی لا دینی آپاں۔ ہاں، آہ جیہڑی جگہ آپاں سبزی واسطے رکھی اے، جداں ای سبزی دا نال ای سیزن آؤندا نا، سبزی لگ جوگی ایتھے۔ اگے اوہ اوتھے جیہڑی آ، اوتھے آپاں گھوڑی دا بنا لینا، ٹی لا دینی آ۔ اوہ تاں ہاں، اوہ جتھے اوہ اوتھے گھوڑی دا ٹی لگ جاؤگا، ایدھر پارک، اوتھے گھوڑی۔ ایہہ بہہ جا، بہہ جا، اوہ ٹیوب ویل اپنے نال آ۔ اوہ وی ہن سیٹ کردے آ ہولی ہولی نا۔ آہ مکی بیجی جانی، اوہ وی دن رات چلیا کرنا ٹیوب ویل۔ مطلب جیہڑا سارا اپنے کول ایتھے جگہ ہے نا، انشاءاللہ سوہنی بڑی، بڑی بہترین ہو جائے گی انشاءاللہ۔ کہندے فرنٹ وی بن گیا تے منڈیاں نے بڑا سوہنا بنا تا۔ ساڈا مستری، مزدور، ڈیزائنر، کیوں وی سارا کچھ ہی۔ مستری وی آپ آ، مزدور وی آپ آ، ڈیزائنر وی آپ آ، سارا کچھ اسیں۔ سارا کچھ ہی اسیں آ۔ ہاں۔ لو جی، بڑا سوہنا بن گیا ماشاءاللہ۔ کمنٹاں چ دسنا، ماشاءاللہ سوہنا بن گیا۔ ایہہ کمنٹاں چ بھائی لازمی۔ وسیم نوں وی نا ہلکا ہلکا ہن ولاگ دے داؤ پیچ کہہ لو وی آؤن لگ گیا، بولن لگ گیا وا۔ پہلے دن تینوں پتا نہیں سی لگدا بولنا کی آ۔ بھائی، میں کدی وی ویڈیو بنائی نہیں سی کہ پتا نہیں سی کی کہنا کی نہیں، لیکن ہن پتا لگدا جاندا، جیویں جیویں بھائی کمنٹ کردے فیر جواب دینا پیندا۔ ہاں، وڈی گل۔ لو جی ماشاءاللہ، وسیم نوں میں سارے اصل دے وچ نا کمنٹ پڑھ پڑھ سناؤنا ہوندا کہ وسیم تیرے واسطے آہ آیا، تینوں آہ کہیا، فلانے ویر نے آہ کہیا، تے بڑا چاؤ چائی خوش ہوندا ہوندا۔ سو تاں کر کے نال دی نال جواب دتی رکھدا۔ تے ماشاءاللہ آہ چیک کرو، آہ نالی بنائی آ، مطلب تھوڑی جیہی ڈھال بنائی آ کہ تاکہ پانی پونی پے کے اٹاں پکیاں ہو جان۔ آہ ہن کرتا سارا، بڑا سوہنا لگ رہیا ایداں ہی۔ ہلے اٹاں لائیاں، پدھر کیتا تے اینا سوہنا لگن لگ گیا ماشاءاللہ۔ ہن ایہدے وچ لگنا وا گھاہ تے ایہدے وچ ہن چھڈاں گے کل نوں پانی، سوہنا واڑا کر کے، جیہڑا چنگا کہندے نا لما شورا کر کے، تے اوویں لما شورا، لما پانی کر کے چھڈاں گے تاکہ اینڈ تک ایہہ آ وی ایتھوں تک نا پانی آ جاوے۔ ہن اسیں دھاراں کڈھاں گے تے بھولو لائے گا، آہ رہ گئی سائیڈ، مٹی لاؤگا۔ ہاں، تے میں تسیں گھوڑی تے سوار ہو جاؤ گے تے میں دھاراں کڈھ کے فیر اسیں ویہلے نہا دھو کے فیر اسیں شام نوں چل جانا والی بال تے۔ ہاں، آہ ہن ساڈی روٹین آ، ہیں؟ آہ روٹین آ۔ لو جی، ہن آہ لگ گیا سارا کچھ، ماشاءاللہ بڑا سوہنا ہو گیا وا۔ تے سویر دے لگے ہوئے سی، ہن حالت سویر دے لگے سی، صورتحال، حالات، احوال تہاڈے سامنے آ۔ ہن ایمبر رانی انتظار کر رہی آ اپنا کہ کہندی وی مینوں کڈھو۔ ماشاءاللہ تھوڑی تھوڑی مینوں لگدا وی شوقین ہو گئی آ باہر اندر نکلن دی۔ تے انشاءاللہ ہن تھوڑا جیہا کپڑے شپڑے پا لئیے، فیض ہوندا پیا وا۔ سو فیر انشاءاللہ کڈھدے آں اج 50 والے پل توں کڈھ کے نہر تے لے جانی اے، کوشش ایہہ ہی آ۔ باقی اللہ رکھے خیر سکھ۔ ہاں ایمبر رانی، چلیے؟ چل چلیے، آ جا، آ جا، آ جا، آ جا، چلیے، آ جا۔ اوئے ایمبر، اچھا ویکھدی پئی اے ایدھروں وی فیض کتھوں آ رہیا۔ آؤندا اے فیض، آؤندا اے۔ میں وی آؤنا، کپڑے پا کے جانے آں۔ لو جی، اللہ رکھے خیر سکھ، نکلدے آں۔ لو جی، کہندے آ مینوں گھرے چھڈ کے تے بندے گھوڑیاں گھاڑیاں لے کے روڈاں تے آ گئے تے میں ہلے گھرے ہی، نیانے مینوں لین گئے تے ایہہ چودھری صاحب ہونے پہلے ایمبر نوں لے کے ایتھے پہنچے ہوئے آ۔ لو جی، ایمبر رانی آ گئی آ تے لاڈی وی آ گئی آ۔ ایمبر رانی اج لے کے آ گیا سی ڈائریکٹ ہی فیض، کہندا کلی نوں لے کے آؤنا پل تائیں، وی کلی تردی آ یا نہیں۔ تے میں تاں بعد چ گھروں نکلیا موٹر سائیکل تے، میں ویٹ کردا سی ایہدا۔ سیم نے آ کے دسیا وی فیض صاحب آئے آ تے آ کے لے وی گئے آ۔ تے ہن ماشاءاللہ ایہدی آ کردے پئے سپاٹ جی ٹھیک۔ اج تاں ایدھر لاڈی تے ماشاءاللہ سپاٹ پائی ہوئی آ ہیوی والی۔ صاحب، کیں نوں جانا ای اج؟ اج اینوں جانا رنگے والے پولاں تے۔ لما؟ لما اتوں دی؟ اتوں دی۔ لو جی، اج فیصلے ڈاڈھے۔ اج موسم بڑا سوہنا، اصل دے وچ ڈاڈھا موسم آ سوہنا۔ تے اج کہندے وی لما نکلاں گے، ایتھوں جائیے سدھا اودھر مینڈر تے، مینڈر توں تہاڈے ڈیرے۔ ڈیرے واپسی۔ اج تیرا شوق وکھاؤنے آں جا کے ڈیرے۔ ایہنے بھائی جی ماشاءاللہ بڑے سوہنے شکاری ڈاگ رکھے آ، خرگوش آ، جیہڑے میں منگدا پیا واہوا دناں تے دیندا نہیں۔ تے اوہ جا کے ویکھدے آں۔ تے اللہ رکھے خیر سکھ۔ ہاں وی، ریڈی او؟ ایہہ چ تیل وی ویکھ لو راہ چ ریڈی، کتے سانوں موٹر سائیکل تے گھوڑیاں مگر بنھ لیو، فیر دھوئی پھریو، اتے بہہ جاؤ نال۔ چلو جی، اللہ دی سپرد۔ چلو جی، چل لاڈی پتر۔ اگے سمانا بیٹھا کہ پچھے؟ جیہڑا مرضی، جیہڑا مرضی سمجھ لو۔ ہاں ہاں، سمانا بھج گیا ای۔ ایہہ چھوٹا ڈیرے والا۔ ہاں، ایہہ چھوٹا۔ میں پہلاں کہہ تا سی، ایہہ تاں سال ہی کڈھنا۔ سمانیا، وچ ویکھ لا کی آ۔ مینوں تسیں پہلے ایہہ دسو، ہاں، کہ میں تہانوں کہیا یار میرے سامنے نہ آیا کرو۔ ہاں۔ تے یا مینوں تصویر نہ گھلیا کرو یا گھوڑی لے کے میرے کولے آیا کرو۔ اسیں تیرے کولے پہنچے، پندھ کنا کی آ، ویکھ وکھا ماڑا۔ ہن میں ٹراؤزر لاہ کے آ جاں؟ اسیں کولے تاں نہیں آئے، بو ہوندی وچ نہر دا فاصلہ چھڈیا۔ آ ویکھ، آ اینا کی فاصلہ، کنا کی تھاں۔ جدوں نکے ہوندے نا، تے آہ کچھا لاہ کے موڈھے رکھ لئی دا سی۔ ہن مینوں تسیں دسو، تسیں کی چاہندے میرے کولوں؟ چھڈاں فیر، ٹھیک اے؟ نہیں بھائی، آہ زیادتی آ۔ میں یا تسیں مینوں کشمیر چھڈ دینی ہوندی آ۔ آ جا پار، آ جا۔ او لیا کچھا اوئے۔ لو جی۔ ہن کدھر پھردے تسیں؟ اسیں چلے ننجا والے پل نوں۔ مینوں تاں اگے بڑے کمنٹ آؤندے، عثمان بھائی تسیں عید دا چن ہو گئے آ۔ عید دا چا وکھا تا نا چن۔ لنگھیا یار اتوں دی یار۔ آؤنا ہن کہ جائیے؟ یہ دلوں کے ارمان دلوں میں رہ گئے۔ اگے جٹو کمپلیٹ کرو ہے نہیں۔ آہ موٹر سائیکل لے گئے آ، تے تسیں مینوں لجانا ہوندا نا، تہاڈا حق سی، موٹر سائیکل اتوں دی آیا تھا۔ اسیں آئے، میں گھوڑی ایدھر میرے مار بنایا، دساں تہانوں میں۔ بھائی جی، ایداں ہویا وا کہ گھوڑی آ گئی سی ڈیریوں پہلاں، ایمبر لے کے آ گیا سی پل تے فیض۔ میں اللہ کی قسم بعد چ موٹر سائیکل تے آیا۔ میں کم کردا سی، بزی سی، تے اوہ چھیتی چھیتی نکلیا، لے کے آ گیا، میں تاں بعد چ آیا۔ میں کہندا قسم اے تیرے ول، رب تیرا کلے دا ہوندا۔ اللہ معاف کرے یار۔ حقیقت گل ای۔ اچھا، ہن گل سن۔ آؤنا تے آیا، چھال مار کے آیا آؤنا تے۔ اچھا، گل سن ایدھر میرے ول۔ رب راکھا بھائی۔ السلام علیکم۔ آہ روڑا تہاڈے کولے، ایہنوں روڑا کہندے تسیں کتے نوں؟ عثمانیا۔ اج پایا چٹا سوٹ کہ نہیں پایا؟ پایا۔ ایہنے وی چٹا ہی پایا، ویکھ لے۔ عثمانیا، آؤنا تیری مرضی آ۔ آ چلیے یار، دفع کرو ایہہ بندے، کچھ گل آ اوہی سیم۔ ایہہ ایتھوں لنگھ سارا، گاہاں ایہنے کرنا۔ اوئے، اسیں چلے یار، اسیں ننجا والے پل نوں۔ اتوں دی تور کے لیاؤنیاں وا۔ فیر گل سن، 50 والے پل تے آ جا۔ آہو، 50 والے پل تے آ جا۔ با، ایہہ نہیں ہوندا۔ نہیں آئے گا۔ چل بئی، پرلی۔ چل بئی۔ لو جی، پا تیاں وا مینڈر تے واسطے، جیہڑا سدھا جاندا وا فیض دے بوہے اگے۔ او جی آ گئے کہندے فیض دے ڈیرے، تے فیض دی لاڈو آ گئی اے۔ دو ڈاگ نیں، اوہ تے واہوا ہی پیور آ بابے۔ پرلی ہے نا؟ پرلی پیور آ۔ پرلی پوری پیور آ نا؟ پرلی پیور آ، ارلی مکس آ۔ ارلی مکس آ۔ اچھا، شکار واسطے رکھیاں وا؟ شکار واسطے۔ ماں ایہناں دی گئی سیر سپاٹے تے ایدھر نوں اج سویر دی۔ اچھا۔ اجے تک مڑی نہیں گی۔ چلو، مڑ آئے گی۔ ایہہ مطلب تسیں شکار کھیڈدے او سردیاں نوں، ہے نا؟ شکار سردیاں نوں۔ شکار اس واری رل کے کھیڈاں گے انشاءاللہ۔ ہاں، باقی تیرے خرگوش نہیں نظر آ رہے۔ خرگوش لگ گیا مارا۔ آہ ڈیرا جی ایہدا، تے ایہہ خرگوش نظر نہیں آ رہے، تے بورڈ بڑا پرانا ہی لگا کتے۔ اچھا، ننجا والیاں دی صفت آ بھائی، بوہڑ بہت آ تہاڈے پنڈ۔ بابیاں دے کولے بوہڑ بہت آ، پنجالیاں، ہل، بلد، ایہہ بہت زیادہ ہے نا تہاڈے پنڈ۔ لو جی، چلیے ہن۔ لو جی، پورے روڈ تے ماشاءاللہ تریاں جاندیاں اج۔ آہ رکھی تھوڑی جیہی سائیڈ تے، تے سدھی سدھی پائی اے ماشاءاللہ۔ ہاں جی، یس آ۔ ماشاءاللہ لوک دیکھدے آ، خوش ہوندے آ سارے۔ گھوڑیاں آ گئیاں دوویں ڈیرے، تے چٹا وی آ گیا۔ سنا چٹے کداں؟ مطلب بھرا توں اوداں چٹا، رنگ چٹا اے تیرا۔ مینوں پہلے ایہہ گل دسو وی، آ ایدھر لیا، ایدھر لیا۔ ہاں۔ ایہہ کی موت دے کھوہ تے ایداں دا موٹر سائیکل نہیں ہوندا جیہڑا تسیں رکھیا۔ میرا پتر، ایہہ سن نا 75 ماڈل آ، تیرے دادے توں پرانا۔ مینوں دس دے، ایہدی بریک ہے نہیں۔ اوہ میں چاچے دے مگر لگ ایں ٹھوکن لگا، اتوں دسیا اوہ بریک ہے نہیں، اوہ ایں کرے قسم مساں وجی۔ تسیں بچ گئے آ۔ ایتھے سٹینڈ لاؤن لگا، سٹ لیا، کی ہویا، سٹینڈ ہی ہے نہیں۔ اوئے، اسیں ایداں ہی رکھدے آں سکوٹر، فری اے، چوری نہیں ہوندی۔ جیہڑا لے کے جاوے آپے چھڈ جاوے واپس کر کے، وی ایہدے تے پلے ہی کچھ نہیں گا۔ ایتھے مار، ایتھے مار آ۔ ہیں؟ اے مبارکاں بھائی، پہلی تے بڑا بڑا تینوں مبارکاں فون دیاں۔ تے مٹھیائی کیہنوں کھوا رہے؟ کیہڑی مٹھیائی؟ اچھا، سوری۔ یعنی کہ ایہدے وی گلاب جامن والی دوسری، ایہہ ہن پچھنا بندا کہ نہیں؟ اچھا، نال ایہہ وی کہہ کہ اک بندے کول افسوس کر لیو تے مینوں مبارک دے دیو۔ ہاں، افسوس کر لو۔ موجے نے فون ویچ تا بھائی عثمانے نوں آپدا۔ میری سن لے گل، اوہدے کول بڑا اوکھا لیا سی ترلیاں ترلیاں نال۔ اچھا۔ 5 دن لا تے اوہنے، ڈیٹا کاپی ہو رہیا، ڈیٹا نکل رہیا، ڈیٹا کڈھ رہے، ڈیٹا ہو رہیا، کاپی نکل رہیا، کڈھ رہے۔ ڈیٹا نہ ہو گیا، سائبر کرائم والا ہی ہو گیا ایہہ۔ آ میرا بھرا، تسیں ایویں کرو، آہ گھوڑی دے یا تاں ایہنوں ویچ دیو، ہاں۔ یا ایہدا سپرنگ پوا لو۔ تے یا ایہہ گھوڑی مگر نہ کڈھیا کرو، ایہہ وی نال آ۔ اللہ دے بندے، تہاڈی گھوڑی نال تاں بہت آ بھجدا کر ٹھک جاؤگا۔ نہر تے مڑن لگے سٹ دینا تسیں۔ لو جی، ایمبر رانی ماشاءاللہ آ گئی آ سکون دے نال۔ او نہیں، ایہہ ذرا نا یار ساہ سو کڈھ لین لما۔ بنا کے سورج آندا ای، میں آئی فون لیا، کداں لوکاں نوں پتہ لگو؟ توں ویڈیو بناؤنی آ ہن گھوڑی تے؟ ہور۔ سوٹ لوائیں گا؟ نہیں۔ ایمبر تے بہنا اے نا؟ نہ، نہ، ارلی تے بہنا تے پولے پولے بہہ۔ ایمبر تے بہہ۔ کیہڑی ایمبر؟ کیہڑی گھوڑی، کیہڑی سواری؟ کیہڑا شوق، کیہڑی سواری؟ ہاں ایمبر۔ اوئے میں صدقے، اوئے میں واری، ہلے تھکی نئیں توں۔ اگے اوہ بھجی تے لیا کڈھ کے تے میں، مینوں لگے پتا۔ آہو، لیا کڈھ کے۔ سوار آیا ای۔ آ چیک کر، چیک کر۔ آ دھڑکن چیک کر، گھوڑی تے لتھا ای۔ ماشاءاللہ، رنگ وی اڈے آ تے دل وی۔ نئیں، نہ، نہ یار، توں بندہ نئیں صحیح ہیگا۔ یقین من۔ مڑ کے اوہ مینوں اک بندے نے میسج کیتا، کہندا ڈیرے والا تینوں بڑھیاں کوئی مہنے ماردا سیگا، توں فیر اوہی گل کردا ای یار۔ یار، میں تاں گل کیتی آ بھرا۔ نئیں بھراوا۔ مہنے نئیں یار، میں جھٹ نا شغل میلہ ہوندا، اللہ معافی دیوے، مہنے کی مارنے آ۔ تے ساڈی ایدھر ایمبر رانی کہندی آ وی میں فیر جانا اے۔ لاڈی چل گئی اے نا، وے پسینو پسینی ہوئی آ ہن۔ نئیں، ہن ایہدا میں تے ماشاءاللہ گھر وی پورا ایہدا ہویا ہویا ہن، ویکھیا نا، ماشاءاللہ۔ جا لیا 5 کلو سیب نال 2 کلو انگور۔ یقین من جا، سویرے سیب پائے سی آودے ایمبر نوں۔ او مینوں پتا، لیا، میں تاہیوں کہیا وی لے آؤ ہور۔ اچھا، نئیں کھادے نئیں اوہنے، شوق نال نئیں کھادے۔ کیوں؟ اوہ لون لا کے دتے، ابو کہندا بی پی لو ہویا تے۔ لے۔ او جا، آودے بڑھے دے نسخے نہ آزماؤ ایتھے۔ تے بی پی اوہناں دا تیرا والا لو ہو گیا۔ اوہدا نئیں لو ہوندا بھا کدے وی۔ ہاں جی، آ چلے آ چوہدری صاحب ہونے۔ ویکھ کداں اجڑ لدیا سکوٹر تے۔ ماشاءاللہ آ گئے آں جی، بڑا مزہ آیا۔ عثمانے نوں وی گھوڑی تے بہا تا، لیکن عثمانے دی میں ویڈیو بنا رہیا سی دوجی ٹک ٹاک والی۔ تے ایمبر رانی ماشاءاللہ ہن بڑے سکون دے وچ آ، جھٹ پھرے گی، ہن تھوڑا ساہ سو کڈھے، فیر پانی پونی پیا کے سوہنا بڑا ایہنوں دانا شانا پاؤنے آں ذرا۔ اج کل تاں ماشاءاللہ مل موڑدی پئی آ، بڑا سوہنا تردی آ، خوش وی ہوندی آ تر کے۔ پہلاں مینوں لگدا سی، ایہنوں لگدا وی کتے زیادتی کردے آ، پر نئیں، ماشاءاللہ ہن گھوڑی اپنی نا، ایمبر رانی بڑا خوش ہوندی اے تر کے، ہے نا؟ خوش ہوندی نا پوری۔ ہن تے ساؤ وی ہوئی جانی پتہ تر تر کے، ماشاءاللہ۔ لیکن واہ پسینہ آیا، گرمی کافی آ۔ چینج چونج کر کے ایہنوں ماردے ہن کپڑا شپڑا ذرا، اس توں بعد ایہنوں پاؤنے آں دانا شانا۔ اللہ رکھے باقی خیر سکھ جی۔ تے اپنا آہ وی ہو گیا، صبح انشاءاللہ ایہدے وچ پانی شانی پا کے بڑے سوہنے طریقے دے نال ایہدے وچ گھاہ توں پچھلا پروسیجر جیہڑا وا اوہ کراں گے۔ تے مٹی لا تی ساریاں سائیڈاں تے۔ اللہ رکھے خیر سکھ۔ ہن ملدے آں صبح نویں ولاگ چ۔ دعاواں چ یاد رکھنا، بہت سارا دھیان رکھنا، خیال رکھنا آپدا، تے ساڈے واسطے دعا لازمی کر دیا کرو۔ ہن ملدے آں صبح نویں ولاگ دے وچ۔ بہت سارا دھیان رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ رب راکھا۔